اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. تمام محفل نو السلام علیکم. اللہ دی ذات ہر ایک ماں باپ نو اپنی اپنی لاد دیاں خوشیاں ویکھنیاں نصیب کرے. تے شعر لکھیا پڑھ کے بسم اللہ کرا صفت اس دی جڑا مالک کل سنسار دا اے پتھراں دے وچ روزی دیندا پیا سب دے کم سوار دا اے صفت کرن لگیاں آمدی شرم مینوں جو حال ساڈے کردار دا اے قسم رب دی کر تباہ دیندا پر منہ یار دا یار نوں ماردا. شعر لکھیا کون کسے کلام دا او قسمت لیاوے ٹور دانا پانی اپنا ہاتھ قادر دے ڈور تے گلاں کرنیاں سوکھیاں مردا اوکھے پالنے دے. تے آغاز کردے ہیں تاجدار مدینہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا دو جہاں دے والد نال اس ویلے دی کہ جدو آپ سرکار تاجدار مدینہ عرش مولا تے گئے تے حوراں ملائک کٹھیاں ہو گئیاں. پوچھیا یا رب العالمین کیڑی ہستی آ رہی ہے جدے واسطے عرش سجایا جا رہا ہے؟ اللہ تبارک تعالیٰ نے فرمایا میرا او محبوب آ رہا جس کی خاطر میں جہان بنایا. کہ رب ایک محبوب دے دم بدلے ساری دنیا نو گل پا بیٹھا ایسا یار دا دیش پسند آیا اپنا گھر وی اوتھے بنا. تے حوراں ملائک کٹھیاں ہو کے آ سرکار دا استقبال کردیاں نے تے کیویں کردیاں؟ آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے. آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے. آج راہ پورا دیے کملی والے دی جان پائیے. آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے. آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے. مالک